السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی تسا دے بیٹو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلام پاکستان. ویڈیو شروع کرنے کو پہلے سارے چینل کو سبسکرائب کرو، بیل آئی دے بٹن کو ضرور کلک کرو تاکہ روزانہ دی نوی آمن والے سارے ویڈیو تو آپ کو ملتے رہ ملے. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین جی ساری اج دی ویڈیو ہے اور روایت حکایت سبق آموز بڑی بہترین ہے اور سو انشاءاللہ تو ایمان تازہ تھی سی. ایک لاکھ درہم دے بدلے جنتی ماہ. روایت بیان کرنے حضرت سیدنا جعفر بن سلیمان رحمت اللہ تعالی فرمینے کہ ایک دفعہ حضرت سیدنا مالک بن دینار رحمت اللہ دے کٹھے میں بنا پیا ایک ایجی جا دوتے جتا عظیم و شان محل جی رہتا طبیعت ہی لگیا. ایک حسین و جمیل نوجوان مزدوری کو مستری کو وہ سمجھے نہ پیا اور انہیں کو کئی چیتا حکم پیا لیتا. حضرت سیدنا مالک بن دینار رحمت اللہ فرمیدے اور میں فرمایا کہ آئے جعفر رحمت اللہ دیکھو تو صحیح اے نوجوان محل دی تعمیر دے وچ کوٹھی دی تعمیر دے وچ بنگلے دی تعمیر دے وچ کتنا دلچسپی رکھیں دے، کتنا محبت رکھیں دے، کتنا پیار رکھیں دے. آئے میرے پروردگار کہ میں دعا کریں دا کہ اللہ تعالیٰ ایک دنیا دی محبت کو لو چھٹکارا عطا فرمائے اور میں یہ امید رکھیں دا کہ آئے میرے مولا این نوجوان کو جنتی نوجوانے دے شامل فرما. آؤ اسہی کو اسلام دی دعوت دے دو، نیکی دی دعوت دے دو اور ایک سونا پیغام ہند دی خدمت در پیش کر دو. حضرت سیدنا جعفر بن سلیمان رحمت اللہ فرمینے حضرت مالک بن دینار رحمت اللہ ان دے سامنے گئے اور ان دے سامنے میں تے کھڑے تھی گئے. جنہیں ان نوجوان کو سلام کیتا، ان نوجوان نے سلام دا جواب دیتا. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین جنہیں ان نوجوان کو پتہ لگا کہ ایک کامل ولی میرے سامنے کھڑا تھا، انہیں کامل ولی دا ادب کیتا اور احترام کیتا. پوچھا بزرگو ترا کیویں آمنا تھا. نوجوان دی خدمت اندر جڑے حضرت مالک بن دینار رحمت اللہ نے اور اے پوچھا اے دساں ہاں اے جرا تم محل پہ پڑے دی، جیری کوٹھی پہ پڑے دی، جیرا بنگلہ پہ پڑے دی، این دے ہوتے خرچہ کیا ہے؟ وہاں کے این دے ہوتے جرا خرچہ ہے وہ 1 لاکھ درہم ہے. حضرت مالک بن دینار رحمت اللہ فرمائے کہ وہ 1 لاکھ درہم تو صاحب کو دے دے. اسا ہوں دے بدلے تے کچھ رہتا جنت ایک محل دی ضمانت دے دو. اسا اے 1 لاکھ درہم جرا ہے غریبے دے اندر، یتیمے دے اندر، مسکینے دے اندر ہے، بیوہ عورتیں دے اندر ہے، ضرورت مند لوگیں دے اندر ہے اور انہیں دی خدمت دے پیش کرنا چاہتا ہوں، تقسیم کرنا چاہتا ہوں. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور نوجوان سوچن پو گیا اور نوجوان سوچو بچار دے بچا گیا. آکھیا ایک رات دی میں پلیو محلات ٹوجی رات ٹوجے دہاڑے میں تو اپنی 10 سالے سا. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین حضرت مالک بن دینار رحمت اللہ نے بڑی بے چینی دے عالم دے اندر اور رات گزاری. رات دا نیندر نہ آوے اور تہجد دے وقت مالک بن دینار رحمت اللہ علیہ نے اللہ دی بارگاہ دے وچ نوجوان دے واسطے بہت دعا کی. نماز فجر دے بعد دوبارہ جلے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ کو نوجوان جلے ملے، بڑی محبت دے نال ملے، بڑے پیار دے نال ملے. آپ مالک بن دینار رحمت اللہ نوجوان کو پوچھے کیا فیصلہ کی تھی؟ وہاں کے فیصلہ ایک کی تھی میں ہوں کوٹھی نہیں بنے تھا، میں ہوں بنگلہ نہیں بنے تھا، میں ہوں محل نہیں بنے تھا. 1 لاکھ درہم تو چاہتے میں کو ضمانت لے دے بلکہ میں کو اقرار نامہ لکھ دے. حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ نے
قلم دوات منگوات ایک آواز تے لکھیا بسم اللہ الرحمن الرحیم. میں اے ضمانت نامہ ہی گال دائے مالک بن دینیار نے فلاں بن فلاں دے نال اے اقرار کیتے بے شک میں ہی دا ضامنہ کہ اللہ تے کو ہی محل دے بدلے کے جا محل عطا فرمے سی جیرا ہی جہاں کلو بہتر ہو سی. جی سیٹی جی چینل اسلامی پاکستان دے ناظرین اون دے وچ صفات اے ہو سی تیرے ہی مال دے ذریعے اللہ جنت وچ کے جا محل تے کو دے سی جیرا عرش دے بالکل نال ہو سی. او کاغذ تے لکھیا کہ شام کلو پہلے اور او محل جے رہا او جڑی دولت جڑی ہے او جڑے درہم ہن غریبیں دے اندر یتیمیں دے اندر مسکینیں دے اندر اچ تقسیم کر دیتے. جیب مالک بن اکرام نے اندر نال اور اقرار نامہ لکھا اور واپس آ گیا. مالک بن دینیار رحمت اللہ فرمینے کے 40 دن دے بعد اپنی مسجد محراب دے اندر میں کو ایک ورقہ ملے میں کو ایک خط ملے اور ان دے اوہا تحریر لکھی بھی ہے جیری میں مالک بن دینیار نے ان نوجوان کو لکھ دے دیا ہے. میں نے وہ تحریر پڑھی ہے. وہ تحریر میری اللہ تعالیٰ دی طرف ہے. اے مالک بن دینیار بے شک اسا ہوں نوجوان کو وہ سارے چیزاں دے دیتے جائیں دا تو سا ہوں دے اقرار کرتے ہیں بلکہ ہی کلو بھی جی سیدھی جی چلے سن پاکستان دے ناظرین بے شک سارے چینل کو لائک نہ کرو کمنٹ نہ دیو محبت نہ کرو کوئی کال کہنی لیکن اگلے سوہاں جملہ سماعت فرماؤ. روایت دے بچندے اللہ فرمائے مالک بن دینیار اسا ہوں 70 گنا زیادہ اور بلکہ عطا فرمائے سے. مالک بن دینیار رحمت اللہ فرمائے کہ میں ہوں نوجوان دے گھر دے وچ گیا جتھاں رومن دی آواز پہ اندی ہے میں ہوں نوجوان دے بارے پوچھے تے میں کو دسایا گئے اے مالک بن دینیار کل ہوں نوجوان دا انتقال تھی گئے. میں جلے ہوں دی خبر سنیے تے بہت پریشان تھا. غسل لے ملالے کو میں پوچھے کہ ہوں دی نوجوان دی موت دا واقعہ تے میں کو سنا ہوں دا حال تا میں کو دے وہ غسل لے من والے نوجوانے نے میں کو حال تے کہ جلے ہوں دا آخری ٹائم میں تے انہیں سب وصیت کی تھی کہ جلی میری پرچی ہے میرے کفن دے درمیان دے اندر ایک رکھ رہی ہے مالک بن دینیار جانے تے اللہ دی بارگاہ جانے جائے میرے اسا ہوں کو اور ہوں دے فانی دنیا تروسا تھی گیا اسا ہوں دا غسل کیتا غسل دے بعد اسا پرچی چاہتے ہوں دے کفن دے وچ رکھ رہی تھی. مالک بن دینیار فرمے دے کہ زاروں قطار روان ہو گئے ایک نوجوان زاروں قطار روان ہو گئے. آپ نے فرمایا کہ اللہ تعالیٰ نے جہاں قبضہ قدرت میری جان ہے خود اپنے ہاتھ نوجوان کے متعلق فرما دی. جی سیدھی جی چلے اسلام پاکستان دے ناظرین جلے گانا آپ نے فرمائی ایک نوجوان کھڑا مالک بن دینیار زاروں قطار روان ہو گئے. اتنے اندر ایک نوجوان کھڑا تھی گئے وہاں کہ مالک بن دینیار میں تو 2 لاکھ کھین کھین ان نوجوان کی طرح میں کو کوئی ضمانت لکھ لے. آپ نے فرمایا افسوس وہ وقت گزر گئے اللہ تعالیٰ جس طرح چاہتے اپنی مخلوق دے نال فیصلہ فرمے دے. حضرت سیدنا جعفر بن سلیمان رحمت اللہ فرمے دے حضرت مالک بن دینیار رحمت اللہ علیہ جلے ان نوجوان دا واقعہ یاد کرے دے ہاں آپ زارو قطار رو دے ہاں اور وہ نوجوان دے واسطے آپ دعا فرمے دے ہاں آپ وہ نوجوان دے واسطے دعا فرمے دے ہاں. جی سیدھی جی چینل اسلامی پاکستان دے ناظرین ساری یہ اج دی مختصر ویڈیو تک کیویں لگی لائک کرے سو شیئر کرے سو شیئر اس واسطے کرے سو کہ یہ اسلامی چینل ہے اور تو ایک شیئر دینا جتنا دوست ایک دا یہ پیغام پیسی اور اس صدقہ جاریہ ہے این ثواب دے وچ تو سبھی شامل تھی ویسو. دوستو اگر سارے چینل کو سبسکرائب کرے سو یہ اسلامی چینل ہے جیری اسلام دے نوی معلومات آتی رہا تو سارا ملتی رہا اور انشاءاللہ ہی کو تک ڈھیر سارا فائدہ تھی سی. اگلی ویڈیو تک یہ اپنے میزبان کاری محمد یونس سیدی کو اجازت نال ہوتے کیمرہ مین کو اللہ حافظ. تھینک یو سو